کراچی پولیس تے رینجر سلیکشن اچ مبینہ تخریب کاری دا بڑا منصوبہ ناکام بڑا دیتا ایم کیو ایم لندن دے دو ملزمان گرفتار ملزمان الیکشن دے دین سیاسی رہنماما کو ٹارگٹ بڑھاون چاہندے ہن تحصیل جتوئی پچھلے دی گھر دے پنجوی بندیاں کو نشہ آور کھیر پلا تے گھر دا صفایا کرن والے جالی پیر دے کیس اچ اہم پیش رفت جالی پیر دی شناخت تھی گئی گرفتاری کیتے پولیس پارٹیاں لاہور تے گجرات روانہ تھی گیا